الذي هدانا للإسلام والصلاة والسلام على سيد الرسل وخير الأنام وعلى آله وأصحابه الكرام أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شوق محبت نال سارے مل کے درود پاک پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافیوں لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا اور جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود نار سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت و ثنا کے بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز نو حق سچ صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا خصوصاً نفس اور شیطان دے فتنہ تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرمائے اندھی کو تھوڑی جی گھٹا دے ہوتے آواز تھوڑی جی کھول دے
عزیزان گرامی، بھائی محمد امین صاحب دے والدہ محترمہ مرحومہ دے اصال ثواب دے واسطے تساں تے میں اج اس مسجد دے اندر حاضر خدمت ہوئے ہیں۔ دعا ہے رب العالمین صدقہ مدینے دے تاجدار دے جوڑیاں پاکاں دا مرحومہ دی بخشش اور مغفرت فرمائے۔ دوستان گرامی، جتنی دیر تواڈے نال ہم کلام ہونا ہے، توجہ اور غور دے نال میریاں گلاں نو سماعت فرماؤ گے انشاءاللہ العزیز، اللہ دے پیاریاں دے جوڑیاں دا صدقہ اج دی محفل چوں ضرور کچھ لے کے جاؤ گے۔ بزرگ فرماتے نے نفرت دا گل توک نہ ہوئے، شہرت دا بھی شوق نہ ہوئے، تھوڑے ہو کوئی گل نہیں پر بندہ بے ذوق نہ ہوئے۔ جنی دیر بہنا ہے ذوق محبت نال بہنا ہے تے پھر انشاءاللہ تانوں حاصل ہوئے گا دین حق دا خزانہ۔ جے تسی ایویں سستی وکھائی تے پھر میں تے اگے ہی تھکیا ہویا، تسی بھی تھکے ہوئے تے دعا مانگ دیاں گے۔ ذوق شوق نال بہو گے انشاءاللہ قیمتی گلاں لے کے جاؤ گے۔ سب تو پہلے دو نصیحتاں جناب نو سنانیاں نے، اس تو بعد تھوڑا جا سونے مدینے والے دا ذکر کرنا ہے تے پھر اجازت مانگ لینی ہے۔ بولو نا پہلی نصیحت انہاں واسطے وے جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے، اور دوسری انہاں واسطے وے جنہاں دے والدین اس دنیا دے اندر موجود نے۔ قبلہ قاری صاحب بہت اچھے انداز تانوں والدین دی عظمت سمجھا رہے سن، انہاں دی خدمت دی ترغیب دے رہے سن۔ اللہ پاک انہاں دے علم عمل وچ مزید برکتاں عطا فرمائے۔ دوستان گرامی، میرے ہاتھ دے اندر جڑی کتاب ہے امام ابن جوزی رحمت اللہ علیہ سرکار دی والدین دی خدمت دے حوالے نال آپ نے کتاب لکھی ہے بر الوالدین۔ اس دے اندر آخر دے اندر آپ نے سیدہ طیبہ طاہرہ مومنہ دی ماں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی روایت جیڑی اونا نبی پاک سرکار دے کولوں سنی، او ذکر کیتی آپ نے ایک کو پیش کرنی ہے تاکہ جنہ دے والدین اس دنیا تو چلے گئے انہ دے واسطے نصیحت ہو جاوے۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہا، فرمایا رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، من زار قبر والدیہ او احدہما یوم جمعۃ فقرأ یاسین غفر له۔ فرمایا رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے جیڑا بندہ اپنے والدین دوواں دی یا دوواں وچوں کسے ایک دی قبر دی زیارت کرے جمعے والے دن،
توجہ نال بیٹھے ہو نا؟ جمعے والے دن اپنے والدین دے وچوں دوواں دی یا دوواں وچوں ایک دی قبر دی زیارت کرے. زارا قبر والدیہ او احدہما یوم جمعۃ، جمعے والے دن اپنے والدین دی قبر دی زیارت کرے. فقرأ یاسین تے اوتھے بہ کے اللہ دے قرآن وچوں سورت یاسین دی تلاوت کرے. قبر شریف تے بہ کے تے کی کرے؟ یاسین دی تلاوت. گلاں اے نہیں کہ نریاں میں تانوں سنا دینیاں تے تساں انہوں سن کے تے ادو کٹ کے تے لنگر لے کے گھروں کری. محفل دا مقصد خالی چاول کھانا نہیں، اے میری گل ذہن وچ رکھو. محفل دا مقصد خالی چاول کھانا نہیں، جسم دا لنگر نہیں. محفل دا مقصد روح دی غذا حاصل کرنا ہے. جے تو چاول کھا کے جانا ہے تو کچھ روح واسطے بھی لے کے جایا کر. انشاءاللہ العزیز میری کوئی گل ضائع نہیں ہونی، ہر گل تیرے واسطے نصیحت ہوے گی. جیڑا بندہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا فرمان مبارک پہ سنانا وا، جنہ دے والدین اس دنیا تو چلے گئے، انہاں واسطے ان سمجھو اے انمول موتی ہے کہ تواڈے اور میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن اپنے والدین دی قبر دی زیارت کرے، فقرأ یاسین تے اتھے بہ کے سورت یاسین پڑھے، فرمایا غفر لہ، اللہ پاک ان دی سورت یاسین دی تلاوت دی برکت نال اگر ایمان لے گئے نے تے رب تعالیٰ انہاں دی بخشش فرما چھڑے گا. تے بیلیا اس محفل چاؤن دا فائدہ تاں ہے کہ جنہ دے والدین اس دنیا تو گئے نے، کم از کم روز نہیں بھی تے ہر جمعے نو ضرور انہاں دی قبر دی زیارت بھی کیتا کرو تے بہ کے سورت یاسین بھی پڑھیا کرو. انہاں دے حق جیڑے آندے قبراں تے قرآن کتھے لکھیا ہے؟ توجہ ہے کوئی نہ؟ عام کہہ دیں نو جی قبراں تے قرآن کتھے لکھیا ہے؟ اے حدیث میں پہ سنانا، امام ابن جوزی رحمت اللہ علیہ دی کتاب ہے، بہت بڑے شریعت دے امام ہوئے. ایک کنز العمال دی حدیث ہے، حدیث دی کتاب ہے کنز العمال، اس دے اندر موجود ہے اور جامع صغیر دے اندر بھی موجود ہے. میرے نبی نے فرمایا جیڑا بندہ اپنے والدین دی قبر تے بہ کے سورت یاسین پڑھے گا جمعے والے دن، رب تعالیٰ ان دے والدین دی بخشش فرما چھڑے گا. اتھوں ساڈے واسطے نصیحت بھی ہو گئی کہ جمعے والے دن اپنے والدین دی قبر دی زیارت بھی کرنی، سورت یاسین بھی پڑھنی ہے. تے دوسرا اس حدیث نال انہاں دا رد بھی ہو گیا جڑے آندے قبراں تے قرآن پڑھنا کتھے لکھیا ہے. لہٰذا تو نبی پاک سرکار دا فرمان سنیا اینو دل دماغ وچ بٹھا تے میں کسے دیاں گلاں تے نہ جا، اساں تے وہی کرنا ہے جڑا سونے مدینے والا فرما گیا ہے. کیونکہ ساڈا ایمان ہے ساڈے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان، ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگنا ہی نہیں. محبت نال بولو سبحان اللہ. تھوڑا انہوں نرم کرو، گلا کیوں کھینچ رہے ہیں؟ توجہ نال بولو نا سبحان اللہ. ہن اے
نصیحت ہو گئی انہاں واسطے جنہ دے والدین اس دنیا تو چلے گئے. ایک حدیث سنانا جنہ دے والدین دنیا وچ موجود نے انہاں نو کی کرنا چاہیے. بیٹھے ہو ذوق نال بولو ہاں. وہ بھی سیدہ اماں عائشہ صدیقہ دی روایت سی اور اے بھی سیدہ اماں عائشہ صدیقہ دی روایت ہے. تے ماں دی قدر باپ دی قدر بھی وہی کر سکتا ہے جڑا نبی دیاں گھر والیاں دی قدر کرن والا ہو. وہ امام ابن جوزی سرکار دی کتاب سی تے اے ہن جڑی کتاب وچوں حدیث سنان لگا اعلیٰ حضرت امام محمد رضا جنہ دا سلام پڑھ دے ہو مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام جنہ نے یہ لکھیا ہے اونا دی کتاب فتاوی رضویہ شریف جلد نمبر 24 صفحہ نمبر 388 دے اٹھے اے حدیث اعلیٰ حضرت نے نقل کی تھی. ذوق نال بولو خا سبحان اللہ. عن عائشہ رضی اللہ تعالی عنہا سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای الناس اعظم حقا علی المرأة قال زوجها قلت فأی الناس اعظم حقا علی الرجل قال توڑے تے میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ اماں عائشہ صدیقہ عرض کردیاں نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماؤ عورت دے اتے سب تو بڑا حق کیتا ہے. بولو ذوق نال سبحان اللہ. ای الناس اعظم حقا علی المرأة عورت دے اتے سارے نالوں بڑا حق کیندا ہے. میرے نبی پاک نے فرمایا قال زوجها اون دے شوہر دا. عورت اتے سب تو بڑا حق کیندا ہے اون دے شوہر دا. قلت فأی الناس اعظم حقا علی الرجل اماں عائشہ فرماندیاں نے میں پھر عرض کیتی سونیا تے مرد دے اتے کیندا سب تو بڑا حق ہے. مرد دے اتے سب تو بڑا حق کیندا ہے. عورت اتے دے اندے شوہر دا ہو گیا تے مرد دے اتے سب تو بڑا حق کیندا ہے. قال امہ فرمایا میرے پاک نبی نے فرمایا عائشہ مرد دے اتے سب تو بڑا حق اونی ماں دا ہے. توجہ ہے. عورت اتے سب تو بڑا حق اون دے شوہر دا تے مرد اتے سب تو بڑا حق. او بیلیو ایسے تھوڑی دیر آستے میرے حال توجہ کرو ساری دیہڑی تو آنے کول ہوندی ہے. مرد اتے سب تو بڑا حق اس دی ماں دا تے عورت دے اتے سب تو بڑا حق اس دے شوہر دا. قسم خدا دی کر کے آنا میں آندہ ہونا اے ایک حدیث اگر آج مسلمان اپنے دل دماغ چ بٹھا کے اندے تے عمل کر لینا دنیا چو سارے فتنے ہی ختم ہو جائیں. اے گھراں دیاں لڑائیاں جھگڑے جننے پہ ہوندے نے نا ایس حدیث تے عمل نہ کرن دی وجہ نال ہوندے. کیوں اور نبی پاک سرکار نے تے فرمایا ہے کہ عورت اتے سب تو بڑا حق اندے شوہر دا ہے تے مرد اتے سب تو بڑا حق اس دی ماں دا ہے. کی مطلب ایک پاسے ماں دی گل ہوئے ایک پاسے کسے ہور دی گل ہوئے بیوی دی ہوئے اولاد دی ہوئے کسے دی بھی گل ہوئے تے پتر اتے فرض ہو جانا ہے ماں دی مننے کسے ہور دی.
حق وڈا جو ماں دا ہے تے بیبی اتے اندے شوہر دا وڈا حق ہے جو انہوں شوہر آکھے او کرے اندے والدین ایک پاسے انہوں کوئی گل آکھن ایک پاسے اندہ شوہر آکھے تے حضور دے اس فرمان نے دسیا ہے اپنے شوہر دی منے کیونکہ وڈا حق اندے شوہر ہے تے آج کل فساد تام ہے بی بی سمجھ دیئے میرے تے وڈا حق پہ کے آندہ ہے تے بندہ سمجھ دا ہے میرے تے وڈا حق میری بڈی دا ہے توجہ ہے کوئی نہ تاں بندہ بختالی دی ہر گل مندہ ہے تے ماں نو پیچھے رکھ دا ہے تے او بختالی پیکیاں نو اگے رکھ دیئے تے بندے نو پیچھے رکھ دیئے تے حق جدو ماریا جاوے نا کسے دا تے پھر او تو رحمت نہیں نحوست اتر دیئے تے پھر جھگڑے تے فساد ہوتے نے ایمان نال آج فساد دنیا تے تائیں اسا حضور دے دین نو بلایا ہے حضور دے حکم نو چیتے چ نہیں بٹھایا اسا سمجھے ہی نہیں ساڈے واسطے ساڈے نبی فرما کی گئے ورنہ نبی پاک سرکار دے ساری کائنات رحمت بن کے آئے نے جیڑا حضور دی رحمت دی پیروی کرے وہ کیویں دھکا کھا سکتا ہے ہن ایتھے ایک گل اور کر دیاں اعلی حضرت سرکار دی کتاب سامنے پئی آپ فرماتے نے جیڑا نبی پاک نے فرمایا ہے نا بھی بندے اتے وڈا حق اس دی ماں دا ہے اس وڈے ہون دا کی مطلب ہے اے اعلی حضرت پہ بیان فرماتے ہیں فرمایا یہ نہ سمجھا جائے بھی ماں دا ہون وڈا آگے دلے آجا ماں آگے پیو نو چھتر مارتے ہو مارنے شروع کر دے رہے انج بھی وڈا آگے کوئی نہیں جائز گل ماں دی مننی ہے نجائز ہون دی بھی نہیں مننی جیڑی رب رسول دے خلاف ہے کیونکہ ماں دا حق وڈا ہے پر رب رسول تو بعد ہے دین دے خلاف رب رسول دے خلاف جے ماں آکھے تو ماں دی بھی نہیں مننی فرمایا اس وڈے ہون دا یہ مطلب نہیں کہ باپ نو کچھ نہ سمجھے نہیں فرمایا ایتھے جیڑا نبی پاک نے فرمایا ہے نا کہ وڈا حق ماں ہے او دا مطلب ہے کہ خدمت دے اندر اولاد دے اتے سب تو وڈا حق ماں ہے اپنے باپ نالوں میں بہتی خدمت ماں نہیں کرے کیونکہ ماں نو رب نے نازک بنایا ہے ان دی خدمت دا وڈا حق ہے باپ دی تعظیم دا وڈا حق ہے توجہ مسئلہ ذرا نقطے دا سمجھ لو اعلیٰ حضرت فرماندے نے کہ ہر لحاظ نال وڈا نہیں خدمت دے اعتبار نال ماں دا وڈا حق ہے تے تعظیم دے لحاظ نال باپ دا وڈا حق ہے آپ نے مثال دے کے مسئلہ سمجھایا ہے فرمایا مثال دے طور تے کسی نو ابا بھی آندا ہے پانی پوا تے ماں بھی آندی ہے باپ بھی کہندا ہے پانی لیا پترا تے ماں بھی آندی ہے پانی لیا دو میں بیک وقت آکھن کہ پانی لیا ہن ایتھے آ کے اولاد دا ہو جاندا ہے امتحان بھی پیو نو پہلے دینا ہے کہ ماں نو بولنا ذوق نال بول سبحان اللہ ایتھے اعلیٰ حضرت سرکار نے فرمایا کیونکہ خدمت دا وڈا حق ماں ہے اس واسطے پہلے اپنی ماں کو پانی پلاوے بعد اس باپ کو پلاوے کچھ بولو ذوق نال سبحان اللہ اے مسئلے تو انہوں نے کسی نہیں سمجھائے ہونے اللہ پاک دے فضل نال چشتی فقیران دے جوڑیاں دے صدقہ ساڈا کام بھی یہی ہے اسی حضور دی بھلی امت نو نبی سرکار دا سیدھا راہ دسی دا بولو نا ہن والدہ بھی آکھے پانی پلا والد بھی آکھے پانی پلا تے پہلے پانی کینو پلانا ہے والدہ نو بعد وچ والد نو پلانا ہے کیونکہ خدمت دا وڈا حق ماں ہے تے فرمایا تعظیم دا وڈا حق باپ دا ہے ان دی مثال کی ہے
فرمایا والدین دوویں کدھرے گئے باہر کسے پاسے گئے جدو واپس آن گھر اگو پتر گھر بیٹھا ہوئے تے ہن پتر نے والدین دی تعظیم واسطے عزت واسطے اٹھ کے کھلونا ہے استقبال واسطے تے فرمایا کیونکہ تعظیم وچ وڈا حق ہے باپ دا لہذا دل وچ نیت اے کرے میں باپ دی تعظیم واسطے اٹھ کے کھلون لگا ذوق نال بولو نا سبحان اللہ معلوم ہویا خدمت وچ وڈا حق ماں دا ہے تے تعظیم وچ وڈا حق باپ دا ہے بلکہ بزرگ فرماتے نے فرمایا باپ دا درجہ ماں نال وی ایک لحاظ نال ود ہے کیویں کہ تیرے اتے ماں دی عزت فرض ہے ماں دی تعظیم کرنا عزت کرنا ان دی جائز فرما برداری کرنا اولاد تے کی ہے فرض ہے تے فرمایا اے نو سوچیا کہ جیڑا تیرا باپ ہے ان دی عزت تعظیم تیرے اتے بھی فرض ہے تے تیری ماں اتے بھی فرض ہے ماں دی گل ہر گل جائز مننی تیرے اتے فرض ہے تیرے باپ اتے نہیں لیکن تیرے باپ دی ہر جائز گل مننی تیرے اتے بھی فرض ہے تیری ماں اتے بھی فرض ہے اس لحاظ نال باپ دا درجہ ماں نالوں بھی اگے ہو گیا ہے خالی یہ نہ سمجھا کرو بے باپ کسے کھاتے دا نہیں معاذ اللہ آج کل کو رواج دے پیچھے دنیا چل دی ہے نا میں ایک گل کر کے پھر اگے گل چلانا رواج دے پیچھے دنیا چل دی ایک نے اٹھ کے تے ماں دی شان لکھی تے پڑھی تے پچھلے نال دے بھی سارے ماں دی شان ہی لکھی جاندے تے پڑھی جاندی کدی پیو دی شان سنی جے اور کدی کسے باپ دی بھی شان پڑھی کیوں جے ماں دی شان ہے تے باپ دی کوئی نہیں جے ماں دے بارے آؤں ہے حدیث کے دے قدمہ تھلے جنت ہے تو کیا اے حدیث نہیں ہوندی الوالد اوسط و ابواب الجنہ باپ دے جنت دا وشکار نہ ہوا ہے جنت دا درمیان والا دروازہ باپ ہے یہ بھی حدیث ہے میرے نبی دی وہ باپ دی شان کیوں نہیں سناندے ان دی ایک وجہ تو انہوں دسا چاہ بولو نا ٹھلے ہو کے نہیں ہے جنہی میں پہلے آکھیا ذرا ذوق نال میری تقریر سننی ان دی وجہ اصل ہے وے میرے پاک نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم کہ قوم اپنے بادشاہاں دے پیچھے چل دی ساڑھے بادشاہ جو چلن کافران دے پیچھے غیران دے پیچھے اونا نعرہ مارے ہیں لیڈیز فرسٹ توجہ ہے لیڈیز فرسٹ تو ساڑھی قوم ہی لیڈیز نو فرسٹ کر لیا ہے اے ویکھ لو تسی بساں عورتاں دے کھانے اگے تے بندیاں دے تے رب تعالیٰ دا قانون کی ہے سناوا سبحان اللہ رب دا قرآن فرماتا ہے الرجال قوامون علی النساء میرا مولا فرماتا ہے مرد عورتاں دے اتے حاکم نے الرجال قوامون علی النساء مرد عورتاں دے حاکم نے افسر نے آپ سوچ لے حاکم دی عزت زیادہ ہوتی ہے یا محکوم دی تے سن لے دوسرے مقام تے للذکر حظ الانثیین میرا رب فرماتا ہے لڑکے واسطے دو لڑکیاں دے برابر باپ دی جائیداد جو حصہ ہے اور رب نے تا عورت نو مرد برابر ہی نہیں رکھیا اے جڑے فسق تے اگے پہ کردے نے
سمجھ لے اللہ دے قرآن دے الٹ پہ چلتے رہے، اے اسلام دے خلاف پہ کرتے رہے۔ اسلام دا نظریہ ہے نہیں، اے کافروں دی سوچ ہے، مسلمانوں دی سوچ ہے جیڑی شان رب نے مرد کو دیتی ہے وہ کسی عورت کو نصیب ہو سکی نہیں۔ تا کر کے قسم خدا دی کر کے آنا مسلمانہ ویکھ لے، 1.25 لاکھ نبی آئے، ایک بھی عورت نہیں، سارے رب نے مرد بھیجے نے۔ 1.25 لاکھ نبی، ایک بھی عورت نہیں آئی، مرد رب نے بھیجے نے۔ یہ کا مطلب نکلیا رب نے اعلیٰ صفتاں تے اعلیٰ شاناں مرداں نوں عطا فرمائیاں نے۔ پتہ لگا اسلام دا نظریہ، قرآن دا نظریہ اے مرد اگے ہونا چاہیے، عورت حیا والی چیز ہے، لکان والی شے ہے، اس واسطے اسلام نے عورت نو پیچھے رکھیا ہے۔ تا کر کے ایک بارا میرے پاک نبی سرکار سنا دیا گل اچھی بولو نا، گل بڑی پیاری ہے۔ میرے پاک نبی سرکار صلی اللہ علیہ وسلم اور مولا علی مشکل کشا، تیسرے سیدہ خاتون جنت حسن و حسین دی امی جان، تینے کدرے جا رہے سن تے سیدہ پاک کی فرما دیاں، حیا دی گل سنو مسلمانہ، تینوں پتہ لگے مسلمانہ دیاں عزتاں وچ کیویں حیا ہونا چاہیے ہے۔ آج کافر نے پورا زور لایا ہے کہ مسلمانہ دے بچیاں بچیاں نو بے حیا بے غیرت بناؤ، انہیں تاں واسطے ہر پاسے فحاشی اور بے حیائی کے مناظر عام کر دیتے نے۔ آج سن ساڈا اسلام سانو کیویں حیا سکھاتا ہے، بولنا ذوق سبحان اللہ۔ میرے پاک نبی سرکار اور مولا علی مشکل کشا سیدہ خاتون جنت تینے کدرے جا رہے سن، حسن و حسین دی امی جان سیدہ خاتون جنت فرمانیاں نے، عرض کر دیا نے، اے باجی توجہ میرے ال توجہ ہے، سیدہ خاتون جنت حسن و حسین دی امی جان عرض کر دیا نے، ابا جی تسی اگے چلو، میں تواڈے پیچھے پیچھے چلاں گی، جتھے قدم تسی رکھو گے میں اپنا قدم اوتھے رکھاں گی۔ تے پاک علی نو فرما دیاں نے تسی میرے قدماں دے اوتے قدم رکھو۔ رسول اکرم نو عرض کیتی تسی اگے چلو، تسی اگے قدم رکھ دے جاؤ، میں تواڈے قدماں تے قدم رکھاں گی، قدماں دے نشاناں دے اوتے قدم رکھاں گی۔ مولا علی میرے قدماں دے نشاناں دے قدم رکھن گے تاکہ میرے پیر دے نشان بھی کوئی غیر نو نظر نہ آ جاوے۔ اللہ اکبر، بولنا ذوق نال بول سبحان اللہ۔ میرے پیر دا نشان بھی غیر نو نظر، او ویکھو مسلمانہ پتہ نہیں سانو کافراں پہنچا کتھے دیتا ہے یار۔ کدی مسلمانہ دیاں عزتاں دے خیال ہوندے سن کہ ساڈے قدماں دے نشان کسے غیر نو نظر نہ آن، جیڑی قدماں دا نشان نہیں ویکھن دیندی، توجہ ہے اوے اج اوندے منن والی تے آندی ہے میں سیدہ خاتون جنت دی نوکرانی ہاں، یہ اپنا آپ غیرہ دے سامنے کھولی پھر دیئے تے کیویں نوکرانی ہو سکتی ہے؟ اوے سیدہ خاتون جنت دے نقش قدم تے چلن والی عورت ہوے گی جیڑی سراپا غیرت بھی ہوے گی، سراپا حیا بھی ہوے گی۔ ذوق نال بولنا سبحان اللہ۔ تاں کر کے توجہ رکھ مسلمانہ، جے بی بی
انج حیا والی ہووے انج غیرت والی ہووے رب اوندی گود وچ پتر بھی حسین ورگا دیندا ہے لال بھی حسن تے حسین ورگے ہوندے نے میاں صاحب عارف کھڑی بولے نے ذوق میں بولنا سبحان اللہ فرمایا تم میری ول اوے کوڑی ہوندی اثر ہوندا وچ دیاں تم میری ول کوڑی ہوندی تے اثر ہوندا اور جیو جی ماں ہوئے اولاد بھی ہو جی جمدی ہے آج ہر بندہ آندہ ہے ساڑھی اولاد نہ فرمانے دعا کرو کوئی تویز لکھ دے کوئی دعا کرو اس سیدھے ہو جان میں آکھیا بے لیا پہلے اپنے آپ کو سیدھا کر پاک علی دے نقش قدم دے چلا اپنی گھر والی نو سیدہ خاتون جنت دے نقش قدم دے چلا پھر دعا دی لوڑ بھی پھیلی تیری اولاد بھی پاک حسین دی فرما بردار بن جاوے گی میں نے ایک کاندہ جی دعا کرو اولاد سیدھی ہو جاوے میں کیا اسی دے دعا کریں گے بڑے سیدھے ہو جائیں جب بڑے سیدھے ہو گئے تو نکے اپنے آپ سیدھے ہو جائیں گے جے ابائی نماز نہ پڑھے تو پتر کتھوں تہجد گزار ہونے توجہ ہے ماں دی رات تک فلم ویکھے تو پتر تہجد نہیں تے گا توجہ نہیں فرمائی اوے جیو جا والدین دا کردار ہونا ہے پچھو اولاد دا بھی ہونے دا ہی ہونا ہے اے جڑے تینوں ولی نظر ہوندے نے نا کوئی بابا فرید ہے کوئی مہر علی ہے یہ ایویں نہیں بنے انہاں دے پچھوں والدین دا کردار آنا ہے غوث پاک میران سرکار جو ولیاں دا سردار ہے کل آپ دی 11ویں شریف ہے تھوڑا جا ذکر آپ دا بھی کر دینا ہے بولو نا تو کی سمجھنا ہوا ہے میں انی شان پا گئے خالی اپنی محنت نہیں ضرور انہاں آپ بھی محنت کی ہے رب دی بارگاہ وچ لیکن انہاں نو پچھوں نسب دی پاکی اندہ بھی اثر ہوئے تاں کر کے تے جدوں غوث پاک دے والد گرامی دا نکاح ہون لگا مشہور گل ہے آپ دے نانے نے کی فرمایا سی میری بیٹی اکھاں تو نہ بینی ہے کنا تو ڈوری ہے ہتھاں تو لنجی پیراں تو لنگڑی سارے عیب نے جدوں ویکھیا تے صحیح سلامت سی سید زادی حسنی حسینی سید نے غوث پاک میران جدو ویکھیا سید زادی صحیح سلامت ہے آپ دے والد گرامی واپس سسر پاک دے کول چلے گئے عرض کر دینے ابا حضور تو ساتھ آکھیا سی میری بیٹی عیب والی ہے اکھاں تو نبینی ہے کنا تو ڈوری ہے ہتھاں تو لنجی پیراں تو لنگڑی او تے صحیح سلامت ہے آپ نے فرمایا پترا جڑا میں آکھیا سی اکھاں تو نبینی ہے ان دا مطلب ہے سی میری بیٹی نے آج تک غیر تے نظر نہیں اٹھائی توجہ ہے کنا تو ڈوری ہے ان دا مطلب ہے سی میری بیٹی نے کدی غیر دا گانا نہیں سنیا غیر دی آواز نہیں سنی ہتھا تو لنجی ہے
इन्हें कदी अपना हाथ गैर नहीं लाया पैरों ते लंगड़िए इहदा मतलब कदी टुर के अपना कदम अपने घर की दहलीज तो बाहर नहीं रखा बोलना जाओ सुभान अल्लाह और मैं आंदा हूं ना अज केड़ा मुसलमान है जेड़ा सीने ते हाथ मार के आखे ओए तवज्जो रख केड़ा मुसलमान है जेड़ा सीने ते हाथ मार के आखे कि अल्हम्दुलिल्लाह मेरी बेटी ने किसी गैर नू नहीं देखिया बोलो यार तेरे ज़मीर जगान वालियां गल्लां पे करना अज है कोई मुसलमान जेड़ा सीने ते हाथ मार के आखे मेरी बेटी ने गैर नू नहीं देखा ते फिर 11वीं वाले दी ना ते सारे ही लेंदे ने ते खीर सारे ही खा जाते की समझना 11वीं वाले खाली खीर ते खुश हो जाने खीर नाल ही राजी हो जाने ते 11वीं वाले दी मां दा ये सबक गैरत ते हया वाला ये किन्ने सीखना है तवज्जो है कोई ना ओ बेलिया जे चाहना है खाली 11वीं नहीं 11वीं वाला भी मन जावे 11वीं ते सारे मना लेंदे ने 11वीं वाले नू कोई कोई मनांदा है 11वीं वाले नू मनाना ही ना ते पहले अपने घर दे अंदर नबी पाक दी शरीयत वाला पर्दा कायम कर गौस पाक मीरा सरकार वर्गा जो लाल आया है जिस मां दी गोद की समझ रहे में आ गया उस मां ने पहले अपने हर अमल पे पहरा दिता है और अपनी निगरानी की है ता रब ने इनाम गौस पाक मीरा वर्गा अता फरमाया ओ मीरा सरकार जिन्हां दे बारे बड़े बड़े रब दे वली भी फरियादां कर गए पीर बाहू भी बोल गए ने सुना दिया आरफां दे शहनशाह भी कह गए ने सुन फरियाद ए पीरा मेरी अर्ज सुनी कन धर के बेड़ा अड़िया मेरा बिच कपड़ा दे जिथे मछ ना पैंदे डर दे महबूब सुहानी मेरी खबर लो झट करके पीर जिना दे ओए सोना मीरा बाहू ओता बल्ले लग दे तरके तवज्जो है कोई ना जेड़े जेड़े जागदे पे हो बोलो सुभान अल्लाह तवज्जो मुसलमानों काफिर दा पूरा जोर है मुसलमानों नू बेहया बनाने ते सब तो वड्डा बेवकूफ बंदा वो हुंदा है जेड़ा दुश्मन दी पहचान ना रखे
ہمیشہ سیانے آندے نے کسے نو زہر دینی ہوئے تے ایویں نہیں دئی دی، انہوں گوڑ دے وچ ولیٹ کے جی سویرے اپنی گلاں کر لیا جائے یا تھوڑا باہر ہو کے کر لو، توجہ نال بولو۔ بزرگ فرماندے نے کسے نال دشمنی مارنی ہوئے نا انہوں ایویں زہر نہیں دئی دی، انہوں گوڑ چ ولیٹ کے کسے مٹھی شے چ رلا کے دئی دیئے تاکہ سوکھی کھا لوے۔ وہ یہی سمجھے انہیں مینوں گوڑ کھوایا، انہیں مینوں مٹھا کھوایا، اندر کام بھی اپنا کر لو۔ جنہوں آندے نے سپ بھی مر جائے تے لاٹھی بھی نہ ٹوٹے بچ جائے، کافر نے ساڈے نال وہی کام کیتا ہے۔ کاش اساں ان دی دشمنی نو سمجھ جاندے اور ان دے آنکھیں نہ لگ دے، اسی اونج کر دے جی میں سانو مدینے والا فرما گیا۔ تے آج مسلمانہ حالت نہیں سی دیکھنی، قسم خدا دی کر کے پیانا۔ میں موٹی جی گل کرن لگا، ہر بندے دا دل منے گا گل صحیح ہے پاویں ساڈے خلاف ہی ہے، بولو نا۔ اے دسو بچہ چھوٹا ہوئے بچی چھوٹی ہوئے مسلمانہ دی تے بچیاں دے تعلیمی ادارے وکھرے، بچیاں دے وکھرے علیحدہ، جدو بچہ جوان ہو جائے بچی بھی جوان ہو جائے ادو کالج یونیورسٹی بولو نا۔ میں کوئی 7ویں آسمان دیاں تے گلاں نہیں کردا پیا، اتھوں دی ہی کردا پیا بھی بچہ چھوٹا ہوئے تے بچی بھی چھوٹی ہوئے تے وکھرے وکھرے سکول آئیں تے جدوں دوویں جوان ہو جاندے نے کدی سوچیا جے بھی جدوں خطرہ نہیں سی ادوں تے علیحدہ علیحدہ نے تے جدوں خطرہ ہے ادوں اکٹھا کیوں کر دیں؟ کدی سوچیا جے؟ پر ساڈی سوچ انہیں انجی کڈ لئی، دین والی سوچ ساڈی اسلام والی انہیں کڈ لئیے۔ انہیں آکھیا میرے پیچھے لگو، تانوں ترقی دیاں گا، شعور دیاں گا، تعلیم دیاں گا، دولت دیاں گا، نوکری دیاں گا، تنخواہ دیاں گا۔ توجہ ہے؟ تے ہمیشہ پنچھی نو دانا سٹ کے پھسایا جاندہ ہے، سانوں انہوں تنخواہ دا دانا سٹیا ہے، ساڑی اکھ ہو گئی ہے انی، جی میں پرندے نو دانا سٹو تے جال نظر نہیں ہوتا، ایویں انہیں سانو تنخواہ دا دانا جو سٹیا ہے اتوں بے غیرتی بے حیائی دا جیڑا جال بھی چھایا سی وہ سانو نظر ہی نہیں آیا۔ اینا آکھیا تیاں بھی ٹوڑ دیو، پتر بھی ٹوڑ دیو، ترقی لے لو، شعور لے لو، ایسا ایویں کیتا ہے کوئی نہیں۔ تے میں ایک کو سوال دینا پیاما، ماسٹر تو لے کے وڈے پروفیسر تک جا پورے دنیا دے پروفیسر پھر جے چشتیاں دے بال دا جواب دے جان سانو نیوی تھا تے پا لیں لگے پھر دینے جی اسی عقل دے رہے ہیں، عقل سکھا رہے ہیں، تعلیم دے رہے ہیں۔ پوچھو نانو اوے اتری دے ہو جدو بچہ چھوٹا ہوئے بچی چھوٹی ہوئے وکھرا وکھرا رکھ دے جے، جدو جوان ہو جائے خطرہ تے ہون پہ آئے ہون کٹھا کیوں کیتا جے؟ کیا ہونوں وکھرے نہیں پڑھ سکتے؟ وہ وکھرے ہون دے انہوں سبق نہیں ہونا؟ لیکن مسلمانہ تو سوچیا نہیں، ان دا مقصد سبق دینا نہیں، ان دا مقصد میری نسل کو بے غیرت بے حیا بنانا ہے، جس کی وجہ نال آج جنہ کوئی بہتا ترقی والا ہوئے انہاں دین تو دور ہوندا ہے تے انہاں بے حیا بن جاندا ہے۔ وجہ کی ہے؟ باہر کندہ کاڑیاں کیتی پہن العلم و نور، العلم و نور، علم نور ہے، نور تے روشنی ہوتی ہے تے نور عام ہو گیا تے ہنیرا پھر کدھروں آ گیا؟ توجہ ہے؟ میں تھے انہیں بندے بیٹھے ہو علماء مستثنا کر کے گل کرن لگا، ایمان نال ساڈی دین تو دوری دی یہ حالت ہو گئی ہے
اگر میں اتنے پوچھ لوا نا بھئی کپڑا پلیت ہو جائے تو پاک کرن دا طریقہ کی ہے پتہ سانو؟ تے تعلیم تے عام ہے، ہر گلی ہے سکول کھلا ہے، تو کی سمجھے ہے؟ ترقی کافراں کول ہے۔ تے جیڑی روشنی عمر بن خطاب نے مدینے والے کول لے کے ادھی دنیا تے بادشاہی کیتی ہے، انہوں سمجھے ہی کھ نہیں۔ مینوں ایک آندا جی سکول نہ پڑھیں گے تے حکومت کیویں چلاواں گے؟ میں کہ حضرت عمر ادھی دنیا تے بادشاہی کیتی سی؟ اگر کیتی سی میں کہ کیڑے سکول وچ پڑھے سن؟ کنیاں جماعتاں پڑھیاں سن؟ وہ سکول دا تے سانو نہ دسو۔ او بیلیا سن لے، جدو مسلمانوں کا نظریہ یہ بنے گا مسلمان دی ہر خیر، ہر بھلائی، ہر بہتری نبی پاک دے در تو آؤندی ہے، ادو مسلمان بنے گا جدو یہ نظریہ عقیدہ بننے، علم بھی نبی دا آلہ، تعلیم بھی نبی سرکار دی آلہ، قانون بھی نبی دا آلہ، جنہیں رب نے اپنے نبی کو سارے جہانوں کو آلہ بنا کے بھیجا ہے۔ میرے نبی دا ہر قدم، ہر نشانی، ہر تعلیم، ہر قانون، ساری کائنات کو آلہ ہے، جڑا اندر پیچھے لگتا جاوے گا دعا جہانہ دی خیر پاتا جاوے گا، جنہ نبی تو دور ہوتا جاوے گا اونا بھلائی تو دور ہوتا جاوے گا، بہتری تو دور ہوتا جاوے گا، اونا ہنیرے چ جاوے گا، روشنی وچ کدی نہیں آ سکدا۔ جیڑا چاہندے مینوں ترقی لب جاوے، مینوں اعلیٰ مرتبہ لب جاوے، او نبی دی غلامی وچ آ جاوے، رب ساریاں شاناں عطا فرما دے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب۔ میں آندا ہونا توجہ مسلمانوں، ایک گل کر کے ہن جڑی گل کرن لگا سا میرے ذہن وچ چاہیے اے پھر کرنا، پچھلی گل نال ایک گل جوڑ دیاں، دلیل دے دیاں۔ میں پہلے گل کیتی ہے نا، اے جننے رب دے ولی بنے نے نا، اے غیرت مند باپ تے حیا والیاں عورتاں دے پتر سن۔ اس دی مثال اگر اج ویکھنی ہوئے نا، اج بھی جا بابے فرید سرکار دے دربار تے، پاک پتن شریف جان دے ہو بابے فرید نو؟ سنیاں دا بچہ جان دے۔ بابے فرید سرکار دے دربار تے جا کے ویکھو جڑیاں عورتاں دیاں قبراں نے نا عزتاں دیاں، انہاں قبراں اتے پردے نے۔ تسی جا کے پوچھو انہاں دے پردے کیوں نے؟ اخے جی بڑے بزرگ فرما گئے نے ساڈیاں عزتاں دے قبراں تے پردے رکھیا جے تاکہ ساڈی عزت دی قبر بھی غیر نہ ویکھے۔ اوئے ہائے اوئے مسلماناں اسی کتھے مر گئے ہیں، کتھوں ڈگے ہاں تے کتھے جا پہنچے ہاں کہ ساڈے بزرگ او سن، وڈیرے او سن جیڑے اپنیاں قبر عزتاں دیاں قبراں نہیں ویکھن دیندے تے آپاں عزت لکھائی کھڑے ہاں۔ ساڈے نال دا کوئی بیوقوف ہے؟ تے گلی بازار وچ نعرہ ساریاں دا یہ وے، غلامی رسول میں موت بھی قبول ہے۔ عاشق آپاں سارے ہاں تے نبی دی غلامی، اے نبی دی غلامی نہیں جڑی سیدہ خاتون جنت نے ہیں اختیار کیتی ہے تے غوث پاک دی اماں نے اختیار کیتی، اے نبی دی غلامی نہیں۔
پر میری ایک گل آخری سن، پھر میں تینوں ایک گل حضور دی شان دی سنا کے گل مکا دیاں گا. ذوق نال بولو کا سبحان اللہ. اسی سمجھنے لو جی عورت پردہ نہ کرے گی وہ بھڑے کام کرے گی یا جد بھڑے راہ تے چلے گی اوندا گناہ اوندے نال سانو کی لگے. کئی بندے سوچتے ہیں لو جی سانو پھر کی لگے. لو پہلے میں تانوں دسن لگا نبی پاک سرکار دا فرمان تے پھر اتوں سناواں گا وارث شاہ سرکار دا شعر. پیر وارث شاہ نو جان دے ہو؟ میرے پاک نبی نے فرمایا صلی اللہ تعالی علیہ وسلم، میرے آقا نے فرمایا 3 بندے جنت نہیں جان گے. توجہ ہے، 3 بندے جنت نہیں جان گے. پہلا بندہ جیڑا اپنے والدین نو ناراض کرتا ہے. دوسرا مدمن الخمر، پہلا عاقل لوالدیہ، والدین دا نافرمان. دوسرا مدمن الخمر، جیڑا ہمیشہ دا شرابی ہوئے، جیڑا شراب پین دا عادی ہوئے. میرے نبی نے فرمایا لا يدخل الجنت ابدا، جنت نہیں جان گے. اے مسلمانہ گل پہ توجہ رکھ. تیسرا میرے نبی نے فرمایا بدیوس، تے دیوس بندہ بے غیرت بندہ کدی جنت نہیں جاوے گا. صحابہ نے عرض کی تھی حضور تسا فرمایا والدین دا نافرمان سانو سمجھ آ گئی ہے، تسا فرمایا شرابی سانو سمجھ آ گئی ہے، دیوس دا کی مطلب ہے؟ میرے نبی نے فرمایا جدیاں عزتاں دے کول غیر بندے آندے جاندے رہن یا جنہاں دیاں عزتاں غیراں دے کول آندیاں جاندیاں رہن انہاں نوں غیرت نہ آوے، انہاں نوں جناب علی غصہ نہ آوے. فرمایا او دیوس لا يدخل الجنہ، جنت داخل نہیں ہوگا. اللہ اکبر. جنت دیوس دا کام اے دا مطلب نکلیا جنت غیرت منداں دا گھر ہے. بغیرتاں دا جنت نال نہیں تعلق. ہاں اے میں نبی پاک سرکار دا فرمان سنایا ہے تے اساں ساریاں اپنے اندر چاتی مارنی ہے اسی کیڑے پاسے ہیں. میں کسی نو نہیں بغیرت آندا پہ مت سویرے آکھو بھی پتہ نہیں مولوی کی کو جاگ گیا. میں تے سمجھنا بھی مسلمان ہوندا ہی غیرت مند ہے. آپا سارے الحمدللہ غیرت مند بیٹھے ہاں، پر سن لے غیرت مند وہ ہوندا جیڑا اپنیاں کسے نو بکھاندا نہیں تے غیراں دیاں ویندا نہیں. وہ ہوں ہی غیرت مند. تے سویرے شیشہ میں تینوں دیتی جانا تے چک کے آپ ویکھ نہیں دنیا کنے کو غیرت مند نے تے کنے کو کافراں نے بغیرت بنا چھڈے نے. تے بغیرت ایڈا بھڑا بندہ ہے. حدیث آیا جنت نہیں جائے گا. تو میاں محمد بخش عارف کھڑی نے پتہ کی فرمایا؟ میاں صاحب فرماتے نے بے غیرت دی یاری نالو سنگ کتے دا چنگا، اوے بے شرمی مرغے نالو ساگ سروں دا چنگا. اگلی گل سن، اے تو میاں صاحب دی گل سی جڑی وارث شاہ نے کی ہے اس کو بھی وڈی ہے. توجہ ہے. ہاں ولیاں دا نام لینا سوکھا ہے، ولیاں دی گل ولیاں دی تعلیمات تے چلنا اوکھا ہے، کیونکہ ولیاں دی تعلیمات وہ نے جڑا رسول اللہ دا دین ہے
साड़ी कौम आती है सानू शाना सुनाई रखो, दीन की गल ना सुनाया जे। दुआ कर जिवें असीं शान सुन के खुश हुंदे आ ना, इवें नबी दा दीन सुन के भी खुश हो। और सुन ले मुसलमान वो हुंदा है जेड़ा आखे यार साडे विच कमियां हैं, साडे विच गलतियां हैं, नबी दा दीन सच्चा है। भावें गल साडे ही खिलाफ होवे, गल जे सच्ची है तो वो सच्ची है, असीं झूठे हां। ते जेड़ा आखन लो साडे ही खिलाफ मौलवी बोली गए, समझ ले परले दर्जे दी चबल है। मैं को अपनी गल करदा पिया, और मैं तो नबी पाक सरकार की गल की है, तो अल्लाह ने वलियां दी की। लै सुन एक होर रब दे वली दी गल, पीर वारिस शाह सरकार फरमाते ने, ओए ना समझो असी औरतां नूं जे पर्दा ना कराया, गैरत ना की तो कुछ नहीं होगा। फरमाया नहीं, जेड़ा बंदा इत्थे अपनी इज्जतां दी गैरत ना करे, पीर वारिस शाह फरमाते ने जदों कब्र च जाएगा ना, खिनजीर की शक्ल बन जाएगा। हाँ ये तो आंदे ने चिश्ती सख्त ने, हुण सुन रब दे वलियां दा कलाम, बोल ना जाओ। तेनू पता लगे तेनू किसे सुनाया नहीं, जेड़ा सुनावेगा वो हमेशा तेनू जगावेगा, ते जेड़ा सुते नू तो थापी लावे बेहोर सुता रवे वो दुश्मन हुंदा है। चोर उधर झुग्गा लुटी जावे ते उतो थापी मारे बे सुता रहो ना उठी। सज्जन वो हुंदा है जेड़ा आंदा उठ ओए तेरी नींदर खराब हुंदी है ते होण दे, इत्थे नींदर प्यारी करन दा वक्त नहीं, कब्र च सौण दा बड़ा वक्त लगना है। इत्थे जाग वेख तेरी इज्जत पे कौन हमला पिया करदा है, बोल ना सौख सुभान अल्लाह। समझ ला तेरा सज्जन है, ते अल्लाह दे वली जड़ियां एडियां गल्लां कर गए ने ना, तुहानू सानू गैरतमंद बनाने वास्ते कर गए ने कि बगैरत का अंजाम कब्र च होना जे, और बगैरती वाले पासे ना जाया जे, नबी दे गैरतमंद गुलाम बन जाया जे। सुनावा पीर वारिस शाह दा शेर, ये ना सवेरे आके चिश्ती अपने कोलों ही सुना गया सी। पीर वारिस शाह फरमांदा है कब्र विच दयूस, ओए दयूस दा लफ्ज जेड़ा हदीस विच आया है, हदीस विच बेगारत नूं दयूस आख्या गया है, ते पीर वारिस शाह फरमांदे ने कब्र विच दयूस खिनजीर होसनी, जेड़े लाड कर धन माल दे जी, औरत अपनी कोल जे गैर वेखणे हो, गैरत करन ना उस दे मुंह उन्हां दा वेखना खूक वांगो, कतल करन रफीक जो नाल दे जी, दौलतमंद दयूस दी छड़ सोहबत हो, मगर लगिए नेक कंगाल दे जी। पीर वारिस शाह फरमांदे ने बगैरत भावें बहुता भी अमीर होवे ना, ਉਹਦੇ ਪਿੱਛੇ ना जावी, गैरतमंद होवे ते भावें कखा दी कुल्ली च बैठे होवे ਉਹਦੇ नेड़े पवी। ज़ौक़ नाल बोलना सुभान अल्लाह। मैं गल कर रहा सा कसम खुदा दी करके आना,
साढ़े ज़बानी दावे होर ने, दिलों असी होर कुछ समझने आ। ज़बान नाल दावा ते कर लेना बड़ा सौखा है, असी ज़बान नाल दावा करने आ। तवज्जो है, असी ज़बान नाल दावा करने आ, ज़बान नाल दावा करने आ। दिल याद लई बनाया है, तारीफ लई ज़बान, दिल याद लई बनाया है, तारीफ लई ज़बान, अखियां बनाया सोने दे दीदार वास्ते। जिन्हों जिन्हों सरूर आउंदा पिया मिल के पढ़ लो। अखियां बनाया सोने दे दीदार। कोई जबान खामोश नहीं रहनी चाहिए, सारे की हाजरी लग जाए। अखियां बनाया सोने दे। मैं आख्या बेली अज जबान नाल आना है, अखा रब ने हजूर दे दीदार वास्ते बनाइया। तवज्जो है, ज़बान नाल ते असी आखने आ रब ने अखा नबी पाक दे दीदार वास्ते बनाइया ने। पर जदों राती बिस्तरे ते जाने आ, टच मोबाइल हाथ च फड़ लेने आ ते पता नहीं केड़े केड़े दीदारां विच मसरूफ हो जाने आ। ना बोलिया जे, सतवें आसमान वालियां दी गल्लां तुहाडियां नहीं। अखियां बनाइया सोने दे दीदार। ज़बान नाल आखे ते दिलों भी मन, फिर छड़ दे हर गैर दा दीदार। ए दीदार अख एवें नहीं करदी, सोने मदीने वाले दे दीदार दा दरवाजा अज भी खुला है। पर हर गैर दे दीदार तो अख हटा के वेख, मदीने वाला मेहर अली वांगो अज भी करम फरमा देगा। बोलना जाओ कल सुभान अल्लाह। असा जो गैरां दे दीदार अखां नूं ला लिया ते फिर वो दीदार हट गया, वो दीदार अगे हिजाब आ गया। तवज्जो है ना, पर्दा आ गया। क्यों? साडा दिल गैरां नाल लगा, साडा किवें दीदार होवे? और दीदार उन्हां नूं हुंदे ने जिन्हां मेहरे अली वांगू अपनी नजर सिर्फ मदीने वाले ते रखी होवे। मैं तेनू गल सुनाना, ए मेरे हाथ च किताब है, कसीदतुल बुरदा मा असीदतुल शुहदा। कसीदा बुरदा नू तकरीबन सुनिया दा हर बच्चा बच्चा जानदा है, जेड़ा सवेरे सवेरे पढ़िया जाता है। मौला या सल्ली व सल्लिम दाइमन आबादन अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। पढ़ते हो ना? एक कसीदा बुरदा ऐस किताब पूरा लिखा है अरबी दा। ये लिखण वाले ने इमाम बुसीरी। 840 हिजरी में उन्हां दी वफात है। हुण कितनी है मौलाना? 1443 ते 840 ते किन्ने साल हो गए? गिन लो, रियाजी को नहीं आती तुहानू? 9 10 11 12 13 ते 14 तकरीबन 600 साल। 600 साल हो गए ने इस इमाम दी वफात नू। जेड़े आंदे ने ये सुनिया वाला अकीदा अज निकल आया, वो भी तेनू खुल जाणगे ते ये भी पता लग जाएगा नबी दा दीदार हुंदा किन्ना नू। 600 साल तो पहला दी पुरानी किताब है।
انہوں نے جدو ایک قصیدہ بردہ لکھیا ہے نا، اس کتاب دے شروع وچ لکھیا ہے امام بصیری سرکار عربی دے بڑے بڑے شاعر سن، پہلے بادشاہاں دیاں تعریفاں لکھ رہے سن، تے آپ سرکار نو ہو گیا فالج، امام بصیری سرکار نو کی ہو گیا فالج، ایک پاسا کام کرنا چھڑ گیا۔ آپ نے سوچیا کیوں نہ ہوئے میں نبی دی نعت لکھا، ہو سکتا ہے رب ان دی برکت نال میری بیماری دور فرما دے۔ ذوق نال بولنا سبحان اللہ۔ فرما دے نے میں قصیدہ بردہ لکھنا شروع کر دیتا۔ قصیدہ بردہ اے مولا یا صلی وسلم دائماً ابدا، اے شروع تو لے کے آخر تک۔ فرماتے نے جدو میں لکھ کے پورا کیتا نا، رات نو ستا ماتے مدینے والے تشریف لے آئے۔ تو انہوں پتہ ہے جڑے بندے نے نعت لکھنی ہوئے نا، ایک کے نعت پڑھنی ایک کے نعت لکھنی ہے، نہ دو گلائیں بڑا فرق جے۔ نعت پڑھ لینی سوکھی ہے، لکھنی بڑی اوکھی۔ جنہیں لکھنی ہوندی ہے انہیں پہلو اپنا دل دماغ پورا دا پورا حضور دی ذات گم کر دینا۔ جنہیں صحیح نعت لکھنی ہے انہیں اپنا آپ پورا جدو گم کرنا ہے، پھر حضور دی نعت دے راز ہوندے تے کھلنے شروع ہو جانے۔ امام بصیری فرماتے ہیں میں جدو حضور دی نعت لکھی نا، کیونکہ دن رات حضور دے ہی خیال چ رہندا سا۔ تینوں دسدا پیا دیدار کنہاں نوں ہوندا ہے، بولو نا۔ فرمانے نے دن رات نبی پاک دے خیال چ رہ کے اپنی نعت نو حضور دی نعت شریف نو مکمل کیتا۔ جدو مکمل ہوئی میں ویکھنا کیا، نم تو میں ستا ہوں، فرائیت النبی علیہ السلام فی المنام، میں خواب وچ اپنے نبی نو ویکھیا، زیارت مشرف ہویا میرے نبی سرکار صلی اللہ علیہ وسلم۔ حضور فرماندے نے اے بصیری جیڑی ساڈی نعت لکھی آ ذرا پڑھ کے تے سنا۔ صدقے جاواں انہاں دیاں نعتاں تو جنہاں دیاں نعتاں مدینے والے آپ سن دے۔ فرمایا بصیری ذرا ساڈی نعت پڑھ کے تے سنا۔ فرماندے نے فقرات علیہ السلام هذه القصیدۃ علی التمام، هذه القصیدۃ علی التمام۔ فرماندے نے جدو حضور نے مینوں فرمایا نعت پڑھ کے سنا، میں حضور نو سارا قصیدہ سنایا۔ ایک قصیدہ بردہ جڑا لکھیا سی سارا علی التمام سارا پڑھ کے سنایا۔ جدو حضور نے سنیا میرے نبی خوش ہوئے، میرے امتی نے محنت کر کے ساڑی شان لکھی ہے، تینوں پتہ ہے سونا لجپال نبی ہے۔ میرے نبی خوش ہوئے، فرمایا اے بصیری دس تیری پریشانی کی ہے؟ عرض کر دینے سونیا میرے اس پاسے نوں فالج ہو گیا ہے، کم کرنا چھڑ گیا ہے، میری پریشانی ہے وے انہوں حل فرما دو۔ فَمَسَا بِيَدِهِ الْكَرِيمَةِ عَلَىٰ أَعْضَاءِ الْحَجِيرِ۔ امام بصیری فرمانے نے سونے مدینے والے سرکار نے اپنے جد اللہ نے ہاتھ مبارک میرے اس عضو تے پھیرے جتھوں فالج سی، نبی سرکار نے اپنا ہاتھ شریف پھیریا ہے، میں اٹھ کے کھڑا ہو گیا ہوں۔ توجہ ہے؟
فرماتے نے جدو صبح نو اٹھیا تو بالکل صحیح سلامت سا، فالج دا نام نشان بھی نہیں سی، معلوم ہویا میرا مدینے والا اج بھی فیض ونڈدا پیا، سانو لین دا ول نہیں آتا۔ میرا مدینے والا اج بھی احمد نبی بابو فرمانے میں کو جی تے میرا دل پر سونا تے میں کیوں کری اس کو بھانا ویڑے میرے اوگڑی پئی لکھ وسیلے پاوا نام سوڑی نہ دولت پلے تے میں کیوں کر یار مناوا بیلیا آخری گلہ نے توجہ رکھ، خالی زبانی دعوے حضور دی بارگاہ وچ کام نہیں ہونے، زبان نال اسی آنے سونیا دل تیرے واسطے تے باہر نکلنے تے کسی اور نو دے دینے، زبان نال آنے ذکر تیرے زبان تیرے ذکر واسطے باہر پتہ نہیں کیندا کیندا کیتی جانے تے زبان نال آنے آنکھاں سونیا رب نے تیرے دیدار واسطے بنائیاں نے، کیونکہ تیرے نال دا سونا رب نے جگ وچ بنایا جو نہیں۔ ساڈا ایمان ہے نا ساڈے نبی دے نال دا رب نے کوئی ہور سونا بنایا ہی نہیں۔ حضرت یوسف بڑے سونے سن، بڑے ہی سونے سن، حتیٰ کہ کتاباں میں لکھیا تفسیراں میں جدوں حضرت یوسف دے آخری گل سنان لگا، توجہ بڑی پیاری گل ہے۔ حضرت یوسف علیہ السلام دے دور قحط پیا نا، قحط بھوک آ گئی، کھان پین لوگاں نو نہیں لبدا تے رب نے حکم فرمایا ہے یوسف اپنے چہرے تے پردہ پا کے ذرا جاؤ نا اپنی قوم دے وچ تے جلے سارے اکٹھے ہو جانو لے پردہ چہرے تو چک دے آگے، سارے اکٹھے ہو گئے، حضرت یوسف علیہ السلام پردہ پا کے تشریف لے گئے، جدو سارے جمع ہوئے آپ نے پردہ اٹھایا، جن حضرت یوسف دے حسن دا جلوہ ویکھیا، تفسیراں وچ لکھیا 3 مہینے نہ بھوک لگی ہے نہ پیاس لگی۔ ذوق نال بولنا سبحان اللہ۔ اس اوتری دے نو شرم ہونی چاہیے جے نہ آکھے نبی بھی ساڈے ورگے ہی نہ کڑمیا تینوں ویکھ کے بندے نو ہور بھوک لگ جاندی۔ تے نبی دی شان رب نے بڑھائی ہے، نبی چہرہ تو پردہ ہٹاوے 3 مہینے نہ بھوک لگے نہ پیاس لگے۔ تے حضرت یوسف نو ساڈے نبی دے حسن دا حصہ ایک لبا ہے، تے جنہاں نو ایک حصہ لبا ہے انہاں نو ویکھ کے 3 مہینے نہ بھوک لگے نہ پیاس، تے جنہاں نو رب نے سمندر حسن دا عطا فرمایا ہے کڈے قسمت والے نے جڑے انہاں دی زیارت کردے نے۔ تاں کر کے کتاباں وچ لکھیا ہے، حدیث وچ بلکہ آندا ہے جدوں حوض کوثر تے نبی پاک سرکار پانی پلان گے نا حوض کوثر دا،
جیڑا ایک ویری پانی پی لوے گا نا لا یزمعو ابدا، حدیث چاہتا ہے کدی بھی پھر پیاس انہوں نہیں لگنی۔ ایک ویری حضور نے حوض کوثر دا پانی، او حوض کوثر جندہ پانی شہد نالو مٹھا دودھ نالو چٹا، ایک باری پی لوے گا پھر کدی بھی پیاس نہیں لگنی۔ بزرگ فرما دے نے ظاہر ویکھنچ پانی نال پیا رجدا ہے، ظاہر ویکھنچ پانی نال پیا رجدا ہے، پر حقیقت جے ویکھے پانی نال نہیں، پلان والے مصطفیٰ ہون گے۔ ادھر پانی پیوے گا ادھر جلوہ مصطفیٰ دا ویکھے گا، ہمیشہ لئی حسن مصطفیٰ نال رجدا۔ حضور دے حسن نال ہمیشہ لئی سچا کیا نے کسی نے 3 مہینے رج گئی خلقتی، او دیکھ یوسف کنعانی، جتنا محمد عربی بٹھا او رج گئے دو دانت میرے علی تاجدار گولڈا فرما دینے تیبہ والموم آیا، سنا دیا تیبہ والموم آیا، ایک سونا تو لگنا دوجا پھر بھی تو آیا۔ آپ فرما دینے میں شعر لکھیا نا بھی ایک سونا تو لگنا ہے، پھر سوچیا حضور دے نال دا کوئی اور سونا ہے ہی کو نہیں، اگے کندہ نہ لینا ہے، ہاں دینے دوجا پھر بھی تو آیا۔ اوہ سنیا ساڑھا ایمان ہے، ساڑھا نبی ساری کائنات نالو، پر زبانی دعوے نہ کیتے کر، جے منے ہی ساڑھا نبی ساری کائنات نالو سونا ہے تے اے دس بندے ریز کرنی ہوئے تے سوڑے دی کردہ کہ کوڑے دی؟ بولنا جاؤ کلام، بندے جو ریز کرنی ہوئے تے بندہ سونے دی ریز کردہ کہ کوڑے دی؟ کوڑے دی ریز کرے گا تے ہور کوڑا ہو جائے گا، اور ریز سونے دی کریے تے تاں بندہ سونا بنتا ہے۔ تے جدوں آکھیا ہی ساڑھا نبی سارے نالو سونا ہے تے پھر ریزاں کافرہ دیا نہ کر، ریز بھی سونے محمد عربی لجپال بھی کر۔ اس دنیا ہے حضور دی غلامی دا پٹا گالے چھپا، خالی نعرے نہیں، میں آندہ ہوں نا اپنے آپ نو انج حضور دی غلامی اچھ رنگ میاں شیر ربانی تے مہر علی تاجدار گوڑا مانگو تے غازی ممتاز تے غازی علم و دین مانگو۔ اس دنیا کے اندر اپنے گلے وچ نبی دی غلامی دا پٹا انج پا، کل قبر اچھ جامے نبی فرشتیاں کو فرمان وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے۔ توجہ ہے بولو نا، نبی فرمانو ساڑھا غلام آ رہے ہیں تے آج تو ایتھے آکھے میں غلام کام سارے نبی تو پٹھے کرے تے نبی قبر چاکھنے میرا غلام نہیں، فرشتیوں چکو چھتو انہوں جہنم آل، پھر اے غلامی دے نعرے پھر کام نہیں دینے، کام اوندے ہی آنی غلامی جنہیں مہر علی کو سچی غلامی کرنی۔ دعا کر مولا سونا ساڑھی حاضری نو اپنی بارگاہ قبول فرما کے مرحومہ دی بخشش دا سامان بنائے، سانو حضور دی صحیح معنی آوچ سچی تے پکی غلامی عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔